واپس چلیے پچھلے ویلے، ویکھیے فیر او رونقاں میلے۔ آ جا نہر تے نہاوݨ چلیے، برف دے گولے کھاوݨ چلیے۔ سریے جوڑ پٹاس بݨائیے، شیشہ پیس کے مانجھے لائیے۔ ڈار چبارے اتے چڑھ کے آ جا گڈے فیر اڈائیے۔ اخروٹاں وچ سیسہ بھریے، بنٹے جت کے ڈبہ بھریے۔ آ جا بیری اتے چڑھیے، تاراں اتوں چرخے پھڑیے۔ جیہڑے لوکی پچھے رہ گئے، انہاں نوں فیر مل کے آئیے۔ زندگی دی اس ورزش کولوں کجھ پل لئی تے جان چھڑائیے۔ ہاں جی۔ اسی ڈار آں آخری پیڑھی، جنہاں دور سنہری ڈٹھا ہے۔ نیویاں نیویاں کندھاں آلے، کچیاں ویہڑیاں گاریاں آلے، لکڑی دے دروازیاں آلے، سارے جدن مکان آہے ہوندے، دھرتی تے انسان آہے ہوندے۔ بوہڑ دے رکھ دی ستھ آہی ہوندی، جس دی چھاں تے بہہ کے بڈھڑے حقے دے کڑکار ہن کڈھدے، دیسی ٹپے ڈھولے ماہیے کھوہ تے بہہ کے گاندے لوک ہن۔ وی سی are the دور وی ڈٹھا ہے، ریلاں ڈھیر بھرا کے سنیاں۔ فیشن دی نہ کہیں نوں کس آہی، سادے دور دی اپنی چس آہی۔ جٹیاں ددھ رڑکیندیاں ڈٹھیاں، موم دے نال بنائیاں گڈیاں، شوق توں ونج کے میلے ویکھن، موت دے کھوہ دیاں ٹکٹاں بھریاں۔ ینگ جنریشن کاݨ ہن قصے، کیہہ جیہے ہوندے ہن مدرسے، میز دی جا تے ہوندی ٹاٹ آہی، پب جی کوئی نہ آہی، 12 گاٹ آہی۔ اپنے پنڈ دا لاری اڈا ہن وانگوں سنسان نہ ہوندا۔ روز مداری راشن لیندے، کئی بہروپیے شہروں آ کے ساڈا ملک ڈراندے آہن۔ گرم حمام تے چاہ the hotel parliament توں گھٹ نہ ہوندا۔ کہیں نوں اتنی کاہلی کوئی نہ، ادن زمانہ جعلی کوئی نہ۔ اسی ڈار آں آخری پیڑھی جنہاں رتیں وسدیاں ڈٹھیاں، جدن ثقافت جیندی آہی۔ دیس پنجاب دے میلیاں اتے جوگ دے شاہ دا راج آہی ہوندا۔ اساں ڈھگ افسوس او لوگ آں جنہاں رونقاں مردیاں ڈٹھیاں، پڑ سنگتاں دے بھجدے ویکھن۔ سین ملے دیس دے ہیرے مجمعے بھن کے ویندے ویکھن، جنہاں ورگے ہور نہ آسن، بھیں کہ وت او دور نہ آسن۔